الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وفي مقام آخر ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وفي مقام آخر وألقيت عليك محبة مني آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا أول. الصلاة والسلام عليك يا آخر. الصلاة والسلام عليك يا حاشر. وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. میرے نہایت واجب الاحترام مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و درود تو بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے ناچیز جناب دی بارگاہ دے اندر
جس موضوع ذیشان تے ہم کلام ہون دا ارادہ رکھ کے بیٹھا ہوا، اس موضوع دا نام سماعت فرماؤ، شان سیدنا غوث الورا رضی اللہ تعالی عنہ۔ اے ربیع ثانی شریف دا مبارک مہینہ جس دے اندر میرے اور تمام مومنین دے دل دی دھڑکن، دل دی راحت اور دل دا چین، میری مراد غوث العظم میرا لاجپال غریب نواز رضی اللہ تعالی عنہ سرکار دی ولادت باسعادت ہوئی۔ ربیع الاول شریف اس دا معنی بندا پہلی بہار، ربیع الثانی شریف اس دا معنی بندا دوجی بہار۔ پہلی بہار دے اندر دونوں جہاناں دے والی، مسکیناں دے سر دے تاج، سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری ہوئی، اور دوسری بہار دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے آن آلے غوث پاک میرا لاجپال دی ولادت باسعادت ہوئی۔ دوستو، اساں غوث پاک میرا لاجپال غریب نواز رضی اللہ تعالی عنہ سرکار دا ذکر خیر کیوں کرنے ہیں؟ غوث پاک میرا دی شان بنانا مقصد نہیں ہوندہ، غوث پاک دا ذکر خیر کر کے اپنی عزت بنانا مقصد ہوندہ ہے۔ اونا دی شانہ، اونا دی عزتاں، اونا دے مرتبے، اونا دے عہدے، اونا دے درجات سن رب نے ورال ورا بنائے۔ اساں غوث پاک میرا لاجپال دا ذکر خیر کرنے ہی اس واسطے ہاں کہ ساڑھے ہندیرے دلاں وچ صدقہ غوث پاک لاجپال دا اور روشنی آ جائے۔ آج اگر کوئی سنیت بچی کچھ ہے تو میرے غوث اعظم میرا لاجپال غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے جوڑیاں پاکاں دا صدقہ بچی ہے۔ دوستو، میں زیادہ تمہید نو لمبا نہیں کردا، سوا لاکھ انبیاء علیہ السلام دی تشریف آوری کم و بیش اس جانتے ہوئی۔ تو ہر زمانے دا ولی، اپنے دور دا ولی، انہاں دا عقیدہ، انہاں دا عمل، انہاں دی سوچ، انہاں دی فکر کسے نہ کسے نبی دی پیری میں چندی سے، اور انہاں دے نقش قدم تے ہوندی سے۔ واحد حضور غوث پاک میرا لاجپال غریب نواز ایسے ولی ہوئے نے جنہ دا عقیدہ، جنہ دی فکر، جنہ دی سوچ، جنہ دا عمل شریف اپنے نانے محمد صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلے ہیں اور ہویا ہے۔ پھر رب نے مناسبت بھی انج دی عطا فرمائی
کہ مدنی لاجپال دے آمن دیاں خبراں اس جہان دے موسماں دتیاں، یعنی جہان دے اندر تغیرات تبدیلیاں ہی ایسیاں رونما ہوئیاں کہ سارے سوچن تے مجبور ہو گئے بھئی یار خیر ہے کہ جانوراں ورگیاں چیزاں جڑے بول نہیں سکتے وہ بول بول کے آخدے سن اوے خوش ہو جاؤ اس نام آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا ویلا قریب آ گیا جی۔ کی پہاڑاں دے جانور، کی خشکیاں دے جانور، کی سمندراں دے جانکر، کی جنگلاں دے جانور، کی قریشیاں دے بجے بویاں دے بجے جانوراں دی انساناں وانگو بول دے رہے اور جگ نو خبراں دے رہے۔ ادھر دیکھو دوستو، اور تورات، انجیل، زبور اور حضرت عبداللہ ابن سلام جیسے، حضرت کعب بن احبار جیسے یہودی علماء دس دے رہے، کاہن تے نجومی دس دے رہے، وہ لوگوں جنہ دا انتظار ساجے وہ چاند چڑھن آ ہے۔ اسی طرح میرے غوث پاک میرا لاجپال دی ولادت با سعادت تو پہلا اپنے اپنے وقت اولیاء اللہ اپنے اپنے منن والے نو خبراں دے گئے سن۔ آن والے جے او غوث پاک جنہ آکھنا ہے ساڈا قدم تمام ولیاں دی گردن تے آ، تے اس زمانے دے ولیاں نے سر جھکانے، سر جھکا کے آکھن گے کہ اے عبدالقادر اگر تیرا قدم ساڈی گردن تے آوے تو ساڈے واسطے اس تو وڈی معراج کی۔ اے کو مقررانہ گل نہیں، الحمدللہ ساڈے بزرگاں اس گل نو سنداں نال غیر مقلدین رائے وین دے نظریات رکھن والے نو سنداں نال دسیا کہ اسی طرح غوث پاک دیا تمہاں آن تو پہلا بھی پہ گئی ہیں سن کہ وہ بچہ پیدا ہونا لجے جنہ دا نا عبدالقادر ہونا ہے تے اللہ دا محبوب ہونا ہے۔ ادھر دیکھو دوستو، غوث پاک میرا لاجپال مدنی نال مناسبت، مدنی سونے دے جسم انور تے کدی مکھی نہیں سی بیٹھ دی، تو حضور دے نقشے قدم تے ہونا لے غوث پاک میرا لاجپال دے بھی جسم پاک تے کدی مکھی نہیں بیٹھی۔ آپ سرکار نے یعنی سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جم دیا پیدا ہوندیا سجدہ فرمایا ہے۔ غوث پاک مینا جدو پیدا ہوئے نے تے روزہ رکھ کے آئے ہیں، یعنی آپ دیا بہت ساریاں مناسبتاں وہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال مل دیاں نے، چونکہ آئے جو حضور دی غلامی ویسا شان اس دے مالک نے کہ اللہ جل شانہ غوث پاک میرا لاجپال جیسے اولیاء دا صدقہ رب لوکاں نو پتر بھی دیندہ ہے، روزی بھی دیندہ ہے، انہاں دی حاجات بھی پوریاں فرماندہ ہے۔ تو تے بابے فرید ورگیاں نو اللہ تعالیٰ انہاں دا صدقہ دیندہ ہے، تے غوث پاک میرا دا کی مقام تے مرتبہ تے شان ہونا ہے۔ 20 حدیثاں ہون تے زیادہ مطالعہ ہے، کئی حدیثاں الحمدللہ ساڑھے بزرگاں پیش فرمائیاں کہ اللہ تعالیٰ غوث پاک میرا دا صدقہ اس جگ نو پتر بھی دیندہ ہے، روزیاں بھی دیندہ ہے، دکھ بھی ٹالتا ہے، تو سکھ بھی عطا فرماؤں ہے۔ کیوں؟ اللہ دے ولیاں دا او در ہوندہ ہے جیڑا 24 گھنٹے کھلا ہی رہندہ ہے، ایک کدی بند نہیں ہوندہ۔ رب دی رحمت تہجد ویلے آوازاں دیندی، بولتے صحیح نہ تے رب دے پیارے ولیاں دی در اللہ دے فضل نال وہ 24 گھنٹے ہی کھلا ہوندہ ہے، لیکن صرف ضرورت اس امر دی کہ انہاں دا کنڈا کھٹکھٹانا پہندا ہے۔ بولو تے صحیح ہو پہلی ہو۔
غوث پاک میرا غریب نواز رضی اللہ تعالی عنہ سرکار 49 آپ دے بیٹے بیٹیاں سن کنے اے ہن تو صرف دسن لگا کہ اللہ دے محبوب بننا سوکھا نہیں حضور دی غلامی اپنے تن من تے لیانی تے سجانی کوئی آسان نہیں اے تے کتے مدنی نو کہیں چھڑ دینے کہ مدنی ساڑھے ورگے نے او ظالم دے پترہ غوث پاک دی مثل بننا تیرے پیو دا بھی بس نہیں بولتے صحیح نا تو مدنی دے مثل اپنے آپ نو کر بینا ہے ایتھے تے مدنی دے غلام غوث اعظم میرا لاجپال دی مثل نہیں کوئی بن سکتا غوث ہی رب نے پیدا فرمایا ہے ادھر ویکھو دوستو انجا بیٹے بیٹیاں سن غوث پاک میران دے آپ نے جدو بچہ پیدا ہونے ہاتھ میں جلے لینے عرض کرنا سونے ربا جے تیرا ہے تے میرا ہے جے تیرا ہے تے میرا ہے جے تیرا نہیں تے میرا بھی نہیں میں نے چاہیے ہی نہیں بولو تو صحیح ہو میرے مسلمان بھائیو جنہوں کہیں دینے جنہاں نے اللہ رسول دی رضا دی خاطر شادیاں کیتیاں ہون اللہ رسول دی رضا دی خاطر اولاداں جمعیاں ہون اللہ رسول دی رضا دی خاطر پیٹ وچ پایا ہوئے اللہ رسول دی رضا دی خاطر سر دے والاں تو لے کے پیران دے ناکھنا تک اس چرخے نو استعمال فرمایا ہوئے جویں سیدنا فاروق اعظم فرماندے ہوندے سن اساں اپنی بیوی دے نزدیک کدی اپنی خواہش سمجھ کے گئے ہی نہیں جدوں بھی گئے ہیں محمد دی سنت سمجھ کے گئے ہیں جنہ دا چلنا پھرنا کھانا اٹھنا بیٹھنا اللہ دی رضا دی خاطر ہوئے پھر سونے پھر غوث میرا لاجپال جیسے کیوں نہ ہون کیوں نہ بنن جنہ دا ساڑھے تھوڑے ورگیاں دا ہر کام ہی اپنی من منشا تے اپنی خواہش تے اپنی طبیعت نو پہلے مد نظر رکھنا بھی طبیعت ایتھے کی آندھی بولتے صحیح نا وہ طبیعت پیچھے چلنا نفسانی خواہش پیچھے چلنا یہ اسی صورت میں بندہ چل سکتا ہے جب اس کے پاس محمد عربی کی غلامی نہ ہو اگر غلامی ہے تو پھر مومن نہ طبیعتاں دا لحاظ کردا ہے نہ رسماں تے رواجاں دا لحاظ کردا ہے تے نہ اپنی ذاتی پسند نہ پسند دا لحاظ کردا ہے جدوں بھی لحاظ کردا ہے شریعت مصطفیٰ دا کردا ہے تو غوث پاک میرا لاجپال اللہ دے محبوب نے بولو تو صحیح ہو بیلیو اللہ دے محبوب نے ایسے اللہ دے محبوب نے جڑے معمور من اللہ سن اللہ دے پسند کیتے چنے ہوئے ایک ہے ولی ادھر آ کے بننا محنتاں ریاضتاں چلے مجاہدے نمازاں روزے حج زکات نیکی کرنا برائی چھڑنا اپنے آپ کو محنت وچ رگڑ رگڑ کے محنت کر کے ولایت لینی ایک ہے ایتھے آ کے ولی بننا ایک کے ولی بنا کے بھیجنا خدا نے غوث پاک میرا نو ولی بنا کے بھیجیا سی تا کر کے جڑے ایتھے آ کے ولی بن دینے توجہ ہے تھوڑا ذوق بولو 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 لکھڑ کے دڑکے نال جیڑے ایتھے آ کے ولی بن دینے انہاں نو غوث پاک میرا ورگیاں دے بوئے دا محتاج بن کے رہنا پیندا ہے ورنہ کسے ویلے بھی بلم بن بورا تے برسیسا راہب وانگو بیڑا غرق ہو جاتا ہے اے اللہ نے نظام قدرت بنایا ہے ایسا نظام قدرت بنایا ہے ایک ہے ایتھے آکھ امام بننا ایک ہے اگلے اتو امام بنا کے بھیجنا تو جنہاں نے اتو بنا کے بھیج دے
انہاں دے دل دی حفاظت بھی خود رب العالمین آپ فرماؤندا ہے، انہاں نوں مشوریاں دی لوڑ نہیں ہوندی۔ جویں کئی درویش استادہ نو مشورے دین لگ پیندے ہوندے سن، چشتی صاحب حالات بڑے خراب نے تے ایویں کسے مسئلہ ہی نہ بن جاوے تو تسی کو ہاتھ ہولا رکھیا کرو، اے گل نہ بیان کرو تے انج دی کریا کرو، اے لوکی چنگا نہیں پسند نہیں کردے، لوکاں دے وچ پریشانی بن جانی ہے، تہاڈی دشمنی ود جانی ہے۔ فرمایا پترو جدوں میں پہلے تقریراں شروع کیتیاں سن ادوں تو کتھے سیں؟ میں نے ادو بھی کوئی مشورہ دے میں بولتے صحیح نہ، تو جے میں ادو تیری نہیں نہ سنی گنی تو پترا تو اس قابل نہیں، چپ کر کے ساڑھے پیچھے چلیا کر۔ یہ مرتبان ورگے بھی آدھے ہوندے سن، بولتے صحیح نہ، مرتبان نہیں کھوتا گندگی دا پریا ڈرم۔ یہ نہیں آکھنا لاؤن چیسی صاحب جڑا موقف تو شروع کروں گے تو بندے نال بندہ نہیں رہنا، تے حالات بڑے خراب ہو جانے نے۔ یہ اندر سی کنجر ڈرپوک پہلے دن دا، انہیں ویکھیا بھی اطلاعات، انہیں یہ نہیں پتا فقیر جتھے قلعہ گڑ دین اتھوں کوئی پٹ نہیں سکتا، اس قلعے تے بجنا پیندا ہے۔ بولتے صحیح نہ، الحمدللہ تو کہیں نہ سا جا کے دشمن بن جائے گا، قسم خدا دی کر کے آنا جا کے احسان مند ہویا۔ آواز چشتی صاحبہ اگر صحابہ دا دفاع فرمائی اور امام علی مقام دی صحیح سیرت بیان فرمائی ہے تو چشتی سونیا تو ہی کر گیا ہے، احسان ہے تیرا ساڑھے دے۔ خیر تو میرے مسلمان بھائیو جڑے اتوں بن کے آؤندے نے انہاں دی غلامی دا پٹا پانا پیندا ہے، اور ہر وقت ہر ویلے انہاں دے آستان تے بہن دی ضرورت ہوندی، خود کفیل نہیں بن سکتا کہ بس میں پا لیے تو سب کچھ، مینوں ہن کسے شے دی لوڑ نہیں۔ وہ کسے ویلے بھی ڈول جاندے نے، جی میں مرتبان ٹھا ڈول گیا ہے۔ بولتے صحیح نظر ذوق نال، انہاں نوں خواجہ دے در دی لوڑ سی، انہاں کہا مینوں ہن خواجہ دے در دی لوڑ نہیں، جے نہیں وہ لوڑ سمجھی ہن کدی لبیکیاں دے بوے تے موترن ڈیا ہونا تے پین ڈیا ہونا، کدی شیعہ دے کول تیریاں دعوتاں نے، کدی نیچریاں دے کول تیریاں دعوتاں نے۔ ظالمہ خیر میں ہن اس پاس سے نہیں جاندا، جیندیاں کہ بولو سبحان اللہ۔ آؤ سنے رب دا قرآن تہاڈی بارگاہ پیش کراں کہ اللہ دے کچھ ایسے بندے نے جنہاں رب ولی بنا کے بھیجدا ہے، راہبر بنا کے بھیجدا ہے، امام بنا کے بھیجدا ہے، انہاں دے تن من دی اصلاح خود رب العالمین اپنی نگاہ قدرت نال فرماوندا ہے۔ سناواں اینا مجمع تے چند بندیاں دی سبحان اللہ، میں تو انہوں بلونا چھاڑ دیتا تو تساں بولنا چھاڑ دیتا ہے۔ ارشاد ربانی رب العالمین جللہ شانو حضرت موسیٰ علیہ السلام دی گل کر دیا اپنی لا رہے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں دا وَاسْتَنَعْتُ قَلِ نَفْسِي، اے کلیم اساں تھانوں اپنی ذات واسطے پیدا فرمایا ہے، اپنے واسطے ہی پیدا فرمایا ہے۔ وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي، اے کلیمہ اسا اپنی طرفوں تھوڑے وچ محبت رکھ چھڑیے، جیڑا تھانوں ویکھے گا ویکھدا ہی رہ جاوے گا۔ ادھر ویکھو سونیا، اے رب العالمین جل شانہ دا قرآن پیش کیتا ہے، اپنے دعوے تے دلیل پیش کیتی ہے کہ سونا رب العالمین کئی بندے ایسے پیدا فرماؤں ہے جنہ تو اپنا ہی کم لیندہ ہے، اپنی ذات دا ہی کم لیندہ ہے، جنہوں آنکھ دینے یارا تو ساڑھے واسطے ہے تے اسی تیرے واسطے ہے۔
انہاں پاک بندیاں وچوں حضرت موسیٰ علیہ السلام ورگے پاک بندیاں وچوں جنہاں نو سونے رب العالمین نے اپنے واسطے پیدا فرمایا، اپنی ذات واسطے پیدا فرمایا ہے، ایسے ہی پاک بندیاں وچوں میرا غوث بھی آئی، میرے غوث اعظم میرا لجپال فرماندے نے مینوں اپنی ولایت دا پتہ، مینوں اپنی ولایت دا پتہ بچپنے وچ ہی لگ گیا سی، میں جدوں باہر آونا بازار وچ آونا تے سجے کھبے میرے کنا وچ آوازاں پینیاں، اے عبدالقادر اساں تینوں دنیا واسطے پیدا فرمایا نہیں، اساں تینوں محمد لجپال دی اس امت دی راہبری واسطے پیدا فرمایا ہے۔ فرماندے نے میں جدوں باہر آونا تے میرے سجے کھبے نوریاں فرشتیاں آوازاں لاؤنیاں، فرشتیاں آوازاں لاؤنیاں، او لوگو پرا ہو جاؤ رستے صاف کر دیو، تھانوں نہیں پتا زمانے دا غوث پیا ہوندا ہے۔ ادھر ویکھو سونیا، ادھر ویکھو سونیا، غوث پاک میرا لجپال غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک دن ٹھگے لے کے بیل لے کے حل واؤن واسطے نکلیا ہوا، میں پھر آواز سنی ہے عبدالقادر اساں تینوں زمینہ وان واسطے پیدا نہیں فرمایا، اساں تینوں محمد لجپال دی امت دی راہبری تینا دی ہدایت واسطے پیدا فرمایا ہے۔ فرمانے نے میں آنڈا کھا بیٹھا، او ظالم تذابیت بڑائی کھڑا ہے تو تسی تھوڑی جلدی آواز پتلی کرو تاکہ بولن سے آسانی ہو گئے۔ دن رات بیان کر کے نہ آخر گلا ہے انسان ہے، گردے پھیپھرے بھی ٹھنڈے پہ جاندے نے، پورا مہینہ تے ہے سی الحمدللہ کہ چل سو چل جی دیا کہ بولو سبحان اللہ۔ ادھر ویکھو سونیا غوث اعظم غوث العظم میرا لجپال فرماندے نے میں اپنی اماں کو لایا، عرض کی تھی ام الخیر سیدہ طیبہ فاطمہ ام الخیر آپ دی اماں جی دا ناسی، فرماندے نے میں اماں پاک نو عرض کی تھی نی اماں میں انج دیا بازا سننا وا، میرا ہون ارادہ بنے میں علم پڑھنا شریعت مصطفیٰ دا، میں علم پڑھنا اپنے نانے محمد دے دین دا۔ میری اماں پاک نے سنیا، آپ فرماندیاں نے اے عبدالقادر بسم اللہ میں نہیں روک دی، جا اپنے نانے محمد دے دین دا علم پڑھ لیا صدقے جاوا۔ میرے غوث پاک میرا نے دسے آئے وہ علم تو بغیر کدی اللہ دی معرفت لب سکتی نہیں۔ آپ ہی دسے آئے علم دی طلب کر کے دسے آئے اے ایسا علم ہے جس علم بارے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرما دے نے جدو شریعت دا علم لین واسطے دین دا طالب علم کرو نکل دائی اس دے پیرا تھلے نوری فرشتے پر وچھاؤندے نے، نوری فرشتے پر وچھاؤندے نے۔ ہن آپ اندازہ لا ایک اللہ دے قرآن والا علم، ایک انگریزاں دا علم، ایک اللہ دے قرآن والا علم، اوہ اللہ دے دین اسلام دا علم پڑھن جاوے او نوری فرشتے تیرے بچیاں تے پیرا تھلے پر وچھاؤندے نے۔ ایک یورپ دا لین جاوے اللہ رسول تے اس دے فرشتے لعنتاں پاؤندے نے۔
ادھر ویکھو سونیا ادھر ویکھو سونیا میرے غوث پاک میرا لجپال اما جی تو اجازت لئی اما بھی ٹھر کے اجازت عطا فرمائی غوث پاک میرا بچپنے دے اندر ایک قافلہ جا رہا سی بغداد والے آپ انہاں دے نال رل گئے آپ سرکار انہاں دے نال رل گئے آپ پہنچ گئے ہن رستے دیاں گلاں تے رستے دیاں باتاں میں نہیں سناواں گا وقت تھوڑا ہے علم پڑھیا علم پڑھ کے آئے مدرسہ قائم فرمایا مدرسہ کنجدہ قائم فرمایا توجہ ایڈا مدرسے دی کرامت کہ جیڑا گنہگار انہاں دے مدرسے وچوں لنگ جاندا سی غوث پاک میرا دے مدرسے وچوں لنگ جاندا سی اللہ سونا اون دے گناہاں نو معاف فرما کے جنت الفردوس دے چھڑدا سی ایک بندہ آیا عرض کردہ اے عبدالقادر میرا ابا فوت ہو گیا تے جاندیا ہویا میں نو وصیت کر گیا سی کہ میں پاپی سا میں گنہگار لیکن ایتھے اپنا عبدالقادر غوث پاک میرا وسدائی او پترا میرے تے نیکی کماوی جاوی عبدالقادر غوث پاک میران دے کول تے میری بخشش دی دعا کراوی آپ دی بارگاہ دے اندر جدوں اس بندے نے عرض کی تھی غوث پاک میرا فرماندے نے او پترا دس تیرا باپ کدی ساڈے مدرسے وچوں لنگیا ہوئے عرض کردہ سونے ایک باری میرا باپ جناب دے مدرسے وچ تشریف حاضر ہوئے سن باپ دی بارگاہ حاضر ہوئے سن ایتھوں گزر کے گئے سن غوث پاک میرا فرمایا او پترا جا پھر ساڈے مدرسے وچوں لنگن دیاں برکتاں راتی آپ ہی ویکھ لوے گا ستا ہے خواب دے اندر اپنے باپ نو جنتیاں دا لباس پا کے جنت دے اندر سہرا کردہ ویکھ گئے ایڈا عالی شان با کرامت مدرسہ علم پڑھ لیا غوث پاک میرا فرماندے نے میں ایک دن بیٹھا سا میں سوچیا اے عبدالقادر وہ علم تے پڑھ لیا ہی پر جیڑا نفس بیٹھا ہے اندہ کلا کما کنے کرنا ہے مدرسہ اٹھے چھڑیا میں ہر شے اٹھے چھڑی غوث پاک میرا فرمانے نے میں ٹر پیا جنگل والے جنگل والے جنگل والے بولو دوستو توجہ ہے شہرت ہوئی تے کدھر ٹر پے شہرت ہوئی تے کدھر ٹر پے تواڈے پیر دی شہرت ہوے تے کدھر جاندا بولتے صحیح ایندا لندن دا دورہ پج پیندا ہے ہاں جی تے غوث پاک میران دی شہرت ہوئی تے آپ ٹر پے نے جنگل والے کہ اس شہرت نو ہن پہچانے بولیے اس خدا دا دتی نعمت نو ہون چھپانے تے بچانے کیوں نفس بھی نالے شیطان بھی نالے غوث پاک میرا دسیا میرے غوث پاک میرا لجپال نے جنگل وال جا کے دسیا اے میرے غلاموں اے میرے غلاموں اگر جنیاں مرضی کرامتاں لب جان جنیاں مرضی عروج تے ترقیاں لب جان کدی نفس دا بھروسہ نہیں کرنا کدی ابلیس تے وسا نہیں کھانا بولو تو صحیح غوث پاک میرا لجپال 25 سال جنگل وچ رہے 25 سال جنگل وچ رہے 25 سال
تینوں گل دساں اے دوستا سراں سراں تے نہ جائی الحمدللہ ایسا اس تقریر نو تقریر نہیں سمجھ دے جن دے وچ تینوں فائدہ نہ ہوئے کھڑ کے دڑ کے نہ بول اوے ولایت ولی دی پہچان سمجھ غوث پاک میرا جنگل وچ کیوں گئے نے آپ فرماندے نے سانو بڑے بڑے ولیاں کرامتاں نال اس جنگل وچ مجاہدے کردے ریاستاں کردے چلے کردے بڑے بڑے رب دے ولی ٹکرے تے کرامتاں نال کھانے پیش کردے سن جنت دے فرمایا اساں او کرامتاں والے کھانے نہیں کھادے اساں ایک ہی سوچیا کہ اساں تے اپنے رب کول کھانا ہے توکل بھروسہ ساری امیداں جب اللہ تے ہون توکل جب اللہ تے ہوئے بھروسہ جب اللہ تے ہوئے نفع نقصان دا مالک جب اللہ کو سمجھا جائے پھر ولایت دی ابتدا ہوندی ہے پھر ولایت دی ابتدا ہوندی ہے اوے اللہ دے ولی انہاں دریاواں دے کناریاں تے جنگلاں وچ کیوں ٹھکانے لاؤندے سن او آندے سن تاکہ دنیا دے اسباب تو نگاہ چکیچے مسبل بلا اسباب تے نگاہ آوے خدا نو رازق سمجھ لے مخلوق نو نہیں مخلوق نال کٹیچنے پھر سواد آوے خالق کیویں رازق ہے بولتے صحیح نہ یار یعنی سارے اسباب نو چھڈنا تے سارے اسباب تو نگاہ ہٹانا اور اسباب تے پیدا کرنے والے تے نگاہ رکھنا یہ ولایت کی پہلی پوڑی ہے بولتے صحیح نا شیخ سادی فرماندے نے میں جنگل چو گزر رہا سا گھنے جنگل بچوں گزر رہا سا خطرناک جنگل بچوں گزر آپ فرماندے نے میرے کل 1 روپیہ سے درہم میں سوچیا سادیا ایڈا گھنا لمبا چھوڑا جنگل ہے تو تیرے کو زیادہ رہا 1 درہم ہے کی کرے گا آپ فرماتے ہیں جدو ساڑھے دل جو خیال آیا بھی ابلیس تے رب تو تڑو لگ گئے یہ درہم میرا رازق ہے آپ فرماتے ہیں اسی درہم نہیں کٹ کے چلا کے ماریا فرمایا جن نے پیدا کیتا ہے رازق بھی ہو ہوئی یہ جنگل وال اللہ دے ولی تنہائیاں تاں لب دے سن اٹھ بلیا چلو تھے چلیے جتھے سارے اننے نہ کوئی ساڑھی ذات پچھانے نہ کوئی سانو مننے ادھر دیکھو مسلمانوں اونا ہر اس چیز تو قطع تعلقی کرنی ہوتی ہے جتھے نفس دا حصہ لبے تے نفس نو تے مارنے جتھے کوئی عزت کرنا نہ ہوئے تاں کر کے غوث پاک میرا جدوں بھی کسی علاقے میں جاندے سن تے سید دس دے ہی نہیں سن کہ میں سیدہ حسنی حسینیہ فرمایا اسا اپنی عزتاں سید ہون دی وجہ نال نہیں اسا اپنی عزتاں غلام مصطفیٰ ہون دی وجہ نال کرونا چاہنے ہیں بولتے صحیح نہ یار تعارف سید دا نہیں تعارف لوگ کی آکھن کے فلانی جگہ تے نبی دا کو غلام بیٹھا جی جندیاں عادتاں ساری حضور نہ رل دیاں نے جندے کام ساری مدنی نہ رل دے نے جندے اخلاق سارے حضور نہ رل دے نے افسوس دی گل لے غوث پاک نے دسے ہے غوث پاک میرا نے دسے ہے اے جیڑے سفارشی ہوندے نے بولتے صحیح سفارشیاں دے پول ادو کھل جاندے نے جدو اگلے امتحان لین جنہوں کہیں نے پریکٹیکل کرون بولتے صحیح سفارشیاں دے امتحان اپنا پول ادو کھل جاندے نے جدو اگلے پریکٹیکل کران تو جنہ محنتاں کیتیاں ہون بولتے صحیح ہے جنہ محنتاں کیتیاں ہون انہاں نو جتھے اگلے رکھ دین وہاں نے کوئی مسئلہ نہیں ہے سارے ٹھنڈے تھتے چکھے ہوئے نے
قسم خدا دی کر کے آنا وا کوئی ٹکر تو آ کے رہ جاندا ہے کوئی اولاد تو آ کے رہ جاندا ہے کوئی عزت تو آ کے رہ جاندا ہے کوئی شہرت تو آ کے رہ جاندا ہے کوئی مال تو آ کے رہ جاندا ہے او میرے غوث میرا لجپال نے جنگل 25 سال دا چلا کر کے دسیا ہے اسی آخری 3 سالاں وچ قسماں کھا لئیاں غوث پاک میرا فرماندے نے 22 سال گزر گئے میں جنگل وچ بیٹھا ہاں تے قسماں کھا لئیاں سونے ربا ہن عبد القادر اودو کھاوے گا جدو تو کھوائے گا عبد القادر اودو پیوے گا جدو تو پیئے گا عبد القادر اودو سوئے گا او سونے ربا جدو تو سوئے گا فرما دے لے اسا یار نال آدو پما کر لے اوتھے بہ گئے ایک بابا آیا مینو آ کے آکھ دے اے عبد القادر اسا تیرے نال یاری لاؤنا چاہنے آپ نے فرمایا بابا جی میں حاضر بابا جی فرماؤں دے میں پھر آواں گا بابا جی ٹر گئے پورا سال گزر گیا اسی اوتھے ہی بیٹھے رہے سال بعد بابا آیا فرما دے اے عبد القادر اسا پھر جانا ہے وہ ٹر گئے 2 سال گزر گئے پھر آیا 3 سال جدو آئے بابا جی آپ فرما دے اے عبد القادر مینو خضر آخ دے او مینو رب بھیجیا ہے ساڈا خضر ساڈا غوث قسماں کھادی پھردا ہے اونی دیر نہیں کھانا بولو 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 آخر ساڈا عبد القادر قسم کھا بیٹھا ہے جاؤ رب بھیجیا کہ اپنے ہتھاں غوث پاک میرا نو کھواؤ غوث فرماندے نے اے خضر جی تو آڈا آنا 7 متھے تھے بسم اللہ لیکن اساں سے اپنے رب کو لوئی کھانا ہے ہائے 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 فرماندے نے ساڑھے دل وچوں ہاواں اٹھیاں اے تن ربی سچے دا حجرہ وچ مار فقیرہ جاتی نہ کر منتی جا خضر جی او تیرے اندر آب حیاتی شوق دا دیوار یارا بال ہنیرے او پتہ لبے یار کھڑاتی میں قربانی اونا توبہ حجنا حق دی رمز پشاتی جنہاں کو بولو سبحان اللہ فرمایا 25 سال گزرے جنگل تو چھٹی ادوں لئی اے ہن ریاض دیاں گلاں میں نہیں کردا بولو تے صحیح ہاں ہاں 25 سالاں بعد اسا جنگل چوں نکلی ادوں آ جدوں اسلم الشیطان ساڈا شیطان بھی مسلمان ہو گیا تے ساڈے نفس تے بھی چھرے پھر گئے آئے گل بڑی ذوق والی بولو ذرا ذوق نال انشاءاللہ العزیز اتلے جمعے نمیاں کرامتاں تے نمیاں گلاں کیونکہ ابتدا سی اتلے جمعے انشاءاللہ ایتھوں پھر اگیا پچلاواں گے بولو ذرا ذوق نال غوث پاک میرا
فرماندے نے اسی ستے ہیں خواب وچ مدنی آئے آپ فرماندے نے عبد القادر اٹھو تے بغداد والے نو تبلیغ فرماؤ بزرگ فرماندے نے علم تے پہلے پڑھیا سی ادو مدنی کیوں نہ فرمایا اج پہ فرماندے نے گل سمجھیا مسلماناں دس دے نے بزرگ فرماندے نے علم پڑھ لینا یہ کمال نہیں ہے علم نو جاگ عشق مصطفیٰ دی لاؤنا تے نفس تے کاٹیاں تے چھرے چلاؤنے یہ کمال ہے وہ علم سارے ہی پڑھی پھر دینے پر علم دے وارث بابے فرید ورگے میاں شیر ربانی ورگے تے غوث پاک میرا ورگے کٹ ہوندے نے جنہاں نو پڑھیا علم فائدہ دیندا ہے جنوں کہندے نے علم نافع وہ نفع بخش علم ادو ہی بندا ہی جدوں اندر دا ویڑا پاک ہو جائے اندر دا ویڑا صاف ہو جائے بولتے صحیح افسوس دی گل ہے قرآن بخاری پڑھیے توجہ قرآن بخاری پڑھیے تے جے اندر دا ویڑا صاف نہ ہوئے تے طارق جمیل بن جاندہ تیر القادری بندہ بن جاندہ بولتے صحیح عبد الوہاب نجدی بن جاندہ اندر دا ویڑا صاف نہ ہوئے بخاری مسلم کافر کر دیندی جی یدل بہی کثیرا و یہدی بہی کثیرا اللہ فرماؤں بہت قرآن نو پڑھ کے گمراہ ہو جاندے نے بہت انہوں ہدایت لب دی چوکھے گمراہ ہو جاندے نے چوکھے گمراہ ہو جاندے نے اس دا مطلب یہ ہویا اگر اندر دا ویڑا پاک نہ ہوئے دنیا دا لالچ دنیا دا پیار دنیا دا خوف دنیا دے مال اسباب جمع کرنا شوق قرآن حدیث پڑھنا والا بے ایمان ہو جاندہ ہے تے جیڑے علمان دا مقصد ہی تا انچہ سریعہ پانا ہے بولتے سے ڈبل ایم میں چبل ایم میں فلانا انجینئر فلانا سائنسدان دے فلانا یہ تھبو کمایا پیسہ دولت جنہ دا مقصد ہی وہ جو کچھ پڑھے ہے اندھنال دنیا کٹھی کرنا ہے تے اپنے ایمان نہ دس اے پھر کنج دا سور بنے گا اے تھے تے بخاری حدیث پڑھن والے اگر دنیا دے طالب بن جانتے وہ کھوپرے سب بن جاندے نے بولتے صحیح ہے تے جنہ دا علم بھی قرآن والا نہیں حدیث والا نہیں خدا والا نہیں رسول والا نہیں وہ کی بلاواں ہون گے تے ہن انج دے لوگ ہن خدائی سدھی کروں نے بولتے صحیح نہ حقیقی آزادی دعاؤں نے تے پھر بسم اللہ پھر آزادیاں ہوئیاں پئیاں نے حقیقی ذاتی کا کی مطلب ہے شفاف الیکشن کیا بات ہے حقیقی ذاتی کا مطلب کیا ہے شفاف کلندر اقبال فرمایا یہاں مرض کا سبب ہے غلامی و تقلید میرے شعر نو ایویں نہ سمجھیے تے لفظاں تے غور کریں یہاں مرض کا سبب ہے غلامی و تقلید وہاں مرض کا سبب ہے نظام جمہوری نہ مشرق سے بری ہے نہ مغرب سے بری جہاں میں عام ہے نظر و قلب کی رنجوری فرمایا جڑا یورپ اجڑیا وہ نظام جمہوری نال اجڑیا جڑے اسی اجڑیا اسی انہاں دی غلامی وچ اجڑیا بولتے صحیح نہ فرمایا نہ انہاں نوں سکون ہے تے نہ مشرقیاں نوں سکون ہے کادے پیچھے شفاف الیکشن پیچھے بولتے صحیح نہ لعنت بھئی تہاڈی حقیقی آزادی تے آخ ہے آخ دے جے جیندا بیٹھا ہے تے مرے لعنت پائے اس حقیقی آزادی پر آزادی وہی تھی جو محمد عربی دے گئے ہیں شفاف الیکشن پھر تماشا لگے پھر چاچے مرن پتیجے مرن پنڈاں چ دشمنیاں پین لڑائیاں پین پیو کسے پاسے پتر کسے پاسے دھی کسے پاسے ماں کسے پاسے بولتے صحیح برادریاں پاٹن رشتہ داریاں پاٹن دشمنیاں نفرتاں بغض اناد کینے لوکاں جڑا ہر جائے گا کنجر وہ لوکاں دے کٹے بچے کھلا کے الیکشن دے خرچے پورے کرے گا لوکاں ڈکیٹیاں کرا کے الیکشن دے لاکھ لعنت کتیا تیری ایسی حقیقی آزادی پر اور ایسی حقیقی آزادی
آزادی کے ماننے والوں پر، ایسے گنجوں پر، ایسے فلانے کنجروں پر او چلے قسم خدا دی کر کے آنا اس نظام دے اندر، جس نظام دے اندر مسلمان برا رل کے نہ بیٹھے، برادری رل کے نہ بیٹھے، رشتہ دار نہ رل کے رہ جان، مسلمان نفرتہ کینے تے بغض، ایسے نظام پر کوئی بے ایمان ہی پسند کرے گا۔ وہ حقیقی آزادیاں وہ ہوئی سن کہ حضور نے کالیاں نو گوریاں نال چا بٹھایا، امیراں نو غریباں نال چا بٹھایا، اجمیاں نو عربیاں نال چا بٹھایا، عربیاں نو اجمیاں نال چا بٹھایا۔ قسم خدا دی کر کے آنا اور بلال حبشی ورگے غلام قریشی سردار مکے دے فاروق اعظم ورگے فرماؤندے سن یا سیدنا بلالا، او ساڈے سردار بلالا ساڈی گل تے سننا، یہ ہے آزادی۔ کتی قوم جیندے ہو کے بولو، دعا ہے سونا رب سانو مدنی دے دین تے رکھے اور دین تے ہی موت عطا فرمائے۔ آخر